الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اے کریمان نساواندا اے کریمان نساواندا اے کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا باقی سب افسانے ہیں باقی سب افسانے ہیں ایک دھرتی دے پیو ماں انمول خزانے ہیں کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا صدق اللہ العظیم سامعین محترم حضرات جیڑی ایک آیت دے ٹکڑے نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے دعا کرو اللہ مینوں گنہگار نو اس دے حوالے دے نال حق اور سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ تانوں سب نانو سن سنا کے اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے حضرات میں انشاءاللہ عظمت والدین شان والدین دے حوالے دے نال چند باتاں بیان کرنا چاہنا حضرات والدین دا ادب و احترام اس قدر
آمینہ دے لال پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیار محبت نال نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھ دیا رہنا ہے. بار بار آقا علیہ الصلوۃ والسلام دا نام آئے گا, پیار نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے درود پڑھ دے رہنا ہے تے توجہ نال دھیان دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت, پیغمبر علیہ الصلوۃ والسلام دا والدین دے بارے عظمت والدین دے حوالے دے نال حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں والدین دی بڑی ہی عظمت اور شان پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسے ہے, اور رب العالمین نے اپنے قرآن اندر اعلان کیتا ہے. آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم, کہو سبحان اللہ. بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا. تیرے رب نے فیصلہ کر دیتا ہے, پروانے و قرآن دے رب العالمین نے کی فیصلہ کیتا ہے. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا میں رب دی عبادت کرنی ہے. پہلی گل میں رب دی عبادت کرنی ہے, میں رب کو منگنا ہے, میرے کلے کو منگنا. اللہ فرما رہے ہیں اور میرے بندے میرے کلے کو منگنا ہے تے میں کلا ہی عطا کرنے والا ہوں. فرمایا میری عبادت کرنی ہے, میرے کو منگنا ہے, میں تینوں عطا کر دیاں گا. دوسرا مقام اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اور اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے, اپنے والدین دے نال پیار کرنا ہے, اپنے والدین دے نال محبت کرنی ہے, اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے. پروانے و قرآن دے کس قدر آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے دسے ہے. میرے آقا علیہ السلام نے انہاں والدین دی عظمت نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے, میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آیا ہے تے آن کے میرے آقا علیہ السلام نو کہندا ہے, آندا سونے مینوں دسو نا اللہ دے محبوب جی, اللہ دے نزدیک سب نال زیادہ افضل کام کی ہے. میرے آقا علیہ السلام نو آن کے کہندا ہے تے میرے آقا فرماندے نے او میرے صحابی, آقا فرماندے نے او میرے یار الصلاۃ علی وقتہا. میرے آقا فرماندے نے نماز نو اندے وقت ادا کیتا جاوے تے میرے آقا علیہ السلام دا یار فرماندا ہے, آندا سونے ہور میرے آقا فرماندے نے او میرے یار اپنے والدین دے نال حسن سلوک کریا کرنا, اپنے والدین دے نال پیار کریا کرنا, اپنے والدین نال محبت کریا کرنا. میرے آقا فرماندے نے اپنے والدین دے نال حسن سلوک کرنا, میرے آقا فرماندے نے اپنے والدین نال محبت کرنا. پروانے و قرآن دے اپنے والدین نال محبت کرنی ہے, اپنے والدین نال پیار کرنا ہے. کیویں محبت کرنی ہے, جویں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دسیا او میں محبت کرنی ہے. حضرت
میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نواسا حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا علیہ السلام دا یار، آقا علیہ الصلوۃ والسلام دا وفادار، پروانے قرآن دیو اس ایت نہ تو وقضا ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر۔ میرے آقا علیہ السلام دا یار حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دا نواسا آندا ہے، پروانے قرآن دے آقا علیہ الصلوۃ والسلام نے دسیا اف ولا تنہرہما وقل لہما۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا یار آندا ہے، اندے تو مراد اے انا اپنے والدین نو اف بھی نہیں کرنا، اپنے والدین نو کچھ بھی نہیں کہنا، اپنے والدین دے نال محبت کرنی ہے، اپنے والدین نو اف تکرا بھی نہیں کہنا۔ اور جڑے تیرے والدین نے جدے تو پیدا ہویا سے تیرے واسطے پتہ نہیں کی مشکلاتاں دا سامنا کرنا پیا نا، آؤ نا پروانے قرآن دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین بندیاں دی دعا نو اللہ کدی بھی رد نہیں کردا۔ او کیڑے تین بندے نے جنہاں دی دعا نو اللہ کدی بھی رد نہیں کردا؟ اللہ مسافر دی دعا نو کدی رد نہیں کردا، پروانے قرآن دے اللہ مظلوم دی دعا نو کدی نہیں اللہ پاک رد نہیں کردا۔ تے تیسرا اللہ فرماندے نے جیڑا بدلا والدین دی، میرے آقا فرماندے نے والدین دی دعا نو اللہ کدی بھی رد نہیں کردا۔ جیڑا والدین اپنے اولاد واسطے دعا کردا اللہ ان دی دعا نو کدی بھی رد نہیں کردا۔ اپنے والدین دے نال حسن سلوک کریا کرو نا، اپنے والدین نال پیار کریا کرو نا، اپنے والدین نال محبت کریا کرو نا۔ اور سونے میں تینوں پیغام دے کے جانا چاہنا، انہاں والدین دا دل نہ دکھایا کرنا۔ آنا میں تینوں اگلی حدیث سناوا، ایک میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن والا آ گیا تے آن کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آن والا آیا، پروانے قرآن دے اپنے باپ دیاں شکایتاں لا رہا ہے تے میرے آقا علیہ السلام دی پالک دے اندر آیا تے آن کے آندا سونیو جیڑا میرا باپ میرا مال کھا جاندا ہے، سونیو میرا مال کھا جاندا میرے پیسے کھا لیندا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آندا سونیو کمانا میں واں تے میرا باپ میرے پیسے کھا لیندا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا فرماندے نے میرے یار جاؤ نا اندے باپ نو بلا لے آؤ نا، ایندا بڈھا باپ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار آقا علیہ الصلوۃ والسلام دے وفادار اندے بڈھے باپ نو لین گئے چلے، اندے بڈھے باپ نو لے آن لگے میرے آقا علیہ السلام دے یار تے جا کے اس باپ نو آکھیا بابا جی تانوں آقا بلا رہے نے، تانوں نبی پاک بلا رہے نے۔ اے بزرگ بول کے کہن لگا خیر آقا علیہ السلام نے بلایا ہے، ادھروں میرے آقا علیہ السلام دا یار آندا بابا جی تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں لائیاں نے تا میرے آقا بلا رہے نے۔ بابا آ رہے ہیں راستے اندر نالے آ رہے ہیں تے نالے روئی جاندا ہے، رو رو کے آندا او بیٹیا او یاد کرنا جدو تو ہاتھ نہیں ہلان جوگا سے، آندا میرے بیٹیا جدو تینوں کچھ نہیں کھان دا ملدا سی، جدو تینوں کوئی چیز دا پتہ ہی کوئی نہیں سی، تینوں ہاتھ ہلان دا پتہ نہیں سی، تینوں منگن دا وال نہیں سی، تینوں کھان دا وال نہیں سی، او میرے بیٹے
گیا جدو تو چھوٹا جہا ہویا کرنا سے او میرے بیٹیا ایک دفعہ تو بیمار ہو گیا آندا او میرے بیٹیا تو بیمار ہو گیا میں آپ کا سارا کچھ لا میں اپنا سب کچھ بیچ دیتا میں آخیا میرے بیٹے نو کچھ نہ ہوئے او میرے بیٹیا میں اپنا سب کچھ قربان کر دیتا ہے پر بیٹیا آج تو چھوڑا جیا بڑا ہویا ہے آج تو تھوڑا جیا بڑا ہویا ہے آج تو میری شکایتاں نو ٹر پیا ہے روئی جاندا ہے تے روئی جاندا ہے تے میرے آقا انج اپنے یاراں اندر بیٹھے نے آقا اپنے وفاداراں اندر بیٹھے نے ہوئی جناب بابا جی چل کے آئے تے میرے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے تے میرے آقا علیہ السلام دے کول آئے آقا فرماندے نے بابا جی او جڑیاں گلاں جڑیاں راہ دے وچ آندیاں او جڑے بول رہا جنا او بول کے تے سناؤ نا میرے آقا علیہ السلام نو او بابا جی او بول دے پانے تے نال روئی جاندے نے نال میرے آقا علیہ السلام دے یار سارے صحابہ بھی روئی جاندے نے گل کی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے او میرے صحابی آقا فرماندے نے او میرے صحابی تو تے تیرا مال جنہ بھی ہے سارا تیرے باپ دا میرے آقا فرماندے نے تیرے باپ دا جدوں میں حق چاہے نا تیرا باپ تیرے کو لے سکتا نا او یار نا ایویں نہ کریا کرو اپنے اج تسی دیکھے ہون گے نا کئی ایسے نوجوان موجود نے نا جڑے اپنے باپ دی قدر نہیں کردے اپنے باپ دا احترام نہیں کردے آنا میں تینوں دساں گلاں تین کرانگا تے سمجھیا جے نوٹ کریا جے اگر کوئی نبی دا بیٹا بھی ہوئے تے باپ دا نافرمان ہوئے او باپ دا نافرمان ہوئے اللہ انہوں بھی ذلیل کر دیندا ہے اللہ انہوں بھی رسوا کر دیندا ہے ہاں میں تینوں دسا ایک اللہ دا نبی ہے اپنے حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو بلایا ہے اپنے بیٹے نو آندے نے او میرے بیٹا آجا کشتی اندر او میرے بیٹا ایویں نہ او بیٹا گستاخ تو باپ نے آکھیا بیٹا ایویں نہ کر اجے بھی کشتی اندر آجا پر او بیٹا نافرمان گل نہیں منی آندا میں جناب پہاڑ تے چڑھ جاؤں گا جدوں پانی آئے گا پہاڑ تے چڑھ جاؤں گا تو باپ آندا بیٹا ایویں نہ کر او بیٹا ایویں نہ کر آجا اے بیٹا گستاخ اے جناب اٹھے مار کھپ گیا نا ادھر جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے 12 تو جناب 10 بیٹیاں نے اپنے باپ نو ستایا اپنے باپ نو رلایا اپنے باپ نو ستایا ایک بیٹا جن نے اپنے باپ دے کولو اپنی خواب بھی نہیں لکائی جنہ دا نام حضرت یوسف علیہ السلام نے اللہ نے بڑیاں شانہ دیتیاں نے اللہ نے بڑیاں عظمتاں دیتیاں نے حضرت یوسف علیہ السلام نے او اللہ دا نبی ہے اللہ دا نبی باپ بھی اللہ دا نبی ہے بیٹا بھی اللہ دا نبی ہے تے جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت 10 جڑے بیٹے سن انہاں میں باپ دی گستا انہاں میں جناب اپنے باپ نو ستایا اپنے باپ نو رلایا اپنے باپ دیاں گستاخیاں کیتیاں نے نا انہاں بیٹیاں نے جڑے بیٹے گستاخیاں کرن اپنے والدین دیاں گل نوٹ کر کے لے جایا جے او در در دیاں ٹھوکراں کھاندے نے او در در تے تکے کھایا کردے نے نا او جڑے اپنے والدین دا احترام کردے نے اللہ بڑیاں شاناں نال نوازدا ہے اللہ بڑیاں عظمتاں دے نال نوازدا ہے او سونیا انہاں والدین دا احترام کر
کریا کرنا انہاں ماں باپ دا حیا کریا کرنا پروانے قرآن دے ادھر جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے آنو 10 بیٹے رول دے پھر دینے اپنے ویر کل گئے جنہاں نو انہاں کھو اندر سٹیا باپ نو پریشان کیتا باپ نو غم زدہ کیتا باپ نو پریشان کیتا ہے باپ نو دکھ تے تکلیفاں دیتیاں نے اج اوہی بیٹے نے مانگ دے پھر دینے آندے نے مصر دے والی سانو کچھ اناج تے دے دینا کچھ ساڑھے تے صدقہ کر دے پروانے قرآن دے اے گستاو اپنے والدین دے گستاو آؤ نا میں اگے تے چلا اپنی بات نو اگے ٹورا پروانے قرآن دے ادھرو اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے نبی نے انہاں دا باپ مشرک انہاں اپنے باپ دا احترام کیتا اپنے باپ نال محبت کیتی ہے انہاں دا باپ مشرک تے اپنے باپ نو کی آندے نے یا اباتی اے میرے ابا جی یا اباتی اے میرے ابا جی اے میرے ابا جی اے میرے ابو جی اے میرے ابا جی بڑے احترام دے نال بڑے ادب احترام دے نال بولے نے تے باپ مشرک بیٹا معاہد تے پھر بھی اپنے باپ نو کی کہہ رہے یا اباتی اے میرے ابا جی ایتھے کوئی توحید پرست ہوئے آج دے دور اندر ایتھے اپنے والدین دا احترام بھولی گئے نا او یارو انہاں دی قدر کرو نا میرے پیغمبر دی ایک حدیث نوٹ فرمایا جو آقا فرماندے نے جیڑا بندہ نبی پاک فرماندے نے انہاں چٹیاں والا والے دا حیا نہیں کردا میرے پیغمبر فرماندے نے اور رب دا حیا بھی نہیں کردا پروانے قرآن دے انہاں چٹیاں داڑیاں والے دا احترام کریا کرو نا انہاں دا ادب کریا کرو نا انہاں دا احترام کریا کرو نا انہاں دا احترام نبی پاک دی سنت نا سنت سمجھ کے احترام کریا کرو نا آؤ نا پروانے قرآن دے حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے ابراہیم علیہ السلام نو کٹ دیتا ہے وطنوں بے وطن کر دیتا ہے اپنے بیٹے نو جناب جی کٹ دیتا ہے کرونی بار کٹ دیتا ہے پھر بھی کہندے نے یا اباتی او میرے ابا جی او میرے ابا جی جنہاں دی تسی پوجا کر دو نہ کچھ دین جوگے نے نہ کھان جوگے نے ابا جی جنہاں دی تسی پوجا کر دو انہاں جناب بیٹا اپنے باپ نو بڑے احترام دے نال سمجھا رہا ہے تے آواز آندی ہے او میرے محبوب پریشان نہیں ہونا آکھیا ابراہیم علیہ السلام نے او میرے نبی آکھیا آج تو اپنے باپ دا احترام پیا کرنا ہے میں تینو ایسا بیٹا عطا کر دیاں گا تو چھری بھی چلائیں گا ان دی گردن تے او تیرا بیٹا پھر بھی تیرا احترام ہی کرے گا پروانیوں قرآن دے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ نے بیٹا عطا کیتا ہے حضرت اسماعیل علیہ السلام اللہ نے بیٹا عطا کیتا ہے بیٹا بھی انجدہ ہونا چاہیے باپ کہندا ہے او میرے بیٹا میں خواب دیکھیے خواب دے اندر میں دیکھے ہے بیٹا تیری گردن تے میں چھری چلا رہا تے بیٹا کی کہہ رہا ہے بیٹا اے جے او لوگو او کائنات دے لوگو اے بیٹا ہے نا اے بھی بیٹا ہے نا تے کی اندہ ابا جی او میرے ابا جی او میرے ابا جی تسی چھری چلا دو ابو جی تسی منو صابرہ بچو منو تسی پاؤ گنا اے پروانے قرآن دے اے بھی اللہ دے نبی نے نا انہاں اپنے باپ دا احترام کیتا ہے اللہ نے انہاں نو
بیٹا انج دا عطا کیتا ہے گل انج نا اج دنیا وال لوگ بھی کہندے نا یار دین دا لین نا جویں دیو گے نا اوویں لو گے نا اس گلوں اج اپنے والدین دا احترام کرو گے کل نو تہاڈیاں اولاداں وی تہاڈا احترام کرن گیاں نا پروانے قرآن دے دسنا چاہنا جیڑا بندہ اپنی ماں دا احترام نہیں کردا اپنے باپ دا احترام نہیں کردا آؤ نا والدین دی باپ دی شان میں بیان کراں نال ماں دی شان میں دساں پروانے قرآن دے ایک میرے نبی دا یار حضرت ابو ہریرہ صاحب کہہ دو رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دا یار ابو ہریرہ حافظ حدیث ابو ہریرہ میرے آقا علیہ السلام دا یار ابو ہریرہ میرے آقا علیہ السلام دا وفادار ابو ہریرہ آندا سونیو مینوں ایک انج دا عمل بھی دسو نا میں جن دے نال زیادہ محبت کراں میں جن دے نال زیادہ پیار کراں اللہ دے محبوب جی اللہ دے نبی جی مینوں ایسا عمل بھی دسو نا سونے نے سب نال زیادہ پیار کندے نال کراں تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ سب نال زیادہ پیار آندا سونے میرا سب نال زیادہ حق کندے تے آ میرے آقا فرماندے نے او میرے یار ابو ہریرہ آپ آندا سونے کندے نال پیار کراں میرے آقا فرماندے نے اپنی ماں نال پیار کرنا آندا سونے میں اس تو علاوہ اور میں کندے نال پیار کراں میرے آقا فرماندے نے دوسری مرتبہ اپنی ماں نال پیار کریا کرنا میرے آقا علیہ السلام دا یار پھر آندا سونے مینوں دسو نا میں کندے نال پیار کراں میرے آقا فرماندے نے اپنی ماں نال پیار کرنا اپنی ماں دا احترام کرنا پروانے قرآن دے چوتھے نمبر تے آندے نے تے میرے آقا فرماندے نے اپنے باپ دا احترام کرنا اپنے باپ دا احترام کرنا اپنے باپ دا حیا کرنا پروانے قرآن دے آؤ میں دسنا چاہنا اپنے باپ دا احترام بھی جویں ضروری ہے ایویں ماں دا احترام بھی ضروری ہے اج کئی لوگ انج دے بھی موجود نے ماں نال پیار کردے نے باپ نو بولی جاندے نے او نا میرے آقا فرماندے نے باپ جنت دا مین دروازہ ہے میرے آقا فرماندے نے جنت دا مین دروازہ ہے پروانے قرآن دے میرے آقا فرماندے نے جنت دا ایک دروازہ جوڑا ہے نبی پاک فرماندے نے مکے تو جیویں بصرہ شہر دور ہے اتنا دور ایک جناب میرے آقا فرماندے نے جنت دا ایک دروازہ دور ہے پروانے قرآن دے مکے تو بصرہ شہر 1160 کلومیٹر غالباً پونے 1200 کلومیٹر تے دور نا اینا ایک بوا جنت دا ہوئے گا نا پروانے قرآن دے اس باپ دا احترام کرو گے تے جنت دے دروازے کو لنگو گے نا اس بڑی ماں دا حیا کرو گے تے جنت دے اندر جاؤ گے نا اور دنیا کائنات دے لوگ او کتھے ٹرے پھر دے جنا آج کئی لوگ جناب بزرگان دے کول جاندے ہون گے مولوی صاحب دے کول جاندے ہون گے کاری جی سانو انج تے دسو نا آندے نے حافظ جی سانو دسو نا کاری جی ساڈے واسطے دعا کر دو مولانا ساڈے واسطے دعا کر دو او پروانے تو لوکاں پیچھے پجا پھرنا تیرے گھر دے اندر ایک جناب تیری بڑی ماں بیٹھی ہے تیری ماں دعا کر دے گی اللہ قبول کر لے گا دعا کر کے تے دیکھنا نبی پاک دی حدیث اگے توجہ نبی پاک فرماندے نے تین آقا فرماندے نے لا شکل نبی پاک فرماندے نے اون دے تے کوئی شک نہیں اس بات تے کوئی شک نہیں جندا باپ یا جندی ماں جندے واسطے کہہ دے جندی ماں یا جندی باپ جندا باپ کہہ دے اے گل کہہ دے او
آندا ماں یاندی ماں کہہ دے بیٹا اللہ تینو عزتاں دے گا اللہ تینو گڈیاں دے گا اللہ تینو مقام دے گا ماں دعا کر دے اللہ اس دعا نو قبول کر لیندے نے اللہ اس دعا نو قبول کر لیندے نے پروانے قرآن دے اس ماں باپ دا احترام کنا کرنا چاہیے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اج دنیا کائنات نہیں آئے پروانے قرآن دے میرے آقا علیہ السلام دا سکا باپ سردار عبداللہ میرے آقا علیہ السلام دا باپ دنیا کائنات نو چھڑ گیا ہے میرے آقا علیہ السلام دنیا کائنات تے آئے تے میرے آقا علیہ السلام نے اج تھوڑی جی عمر 6 سال دی عمر میرے پیغمبر علیہ السلام نے تھوڑی جی عمر تے میرے آقا علیہ السلام دی بڑھی ماں سیدہ آمینہ میرے آقا علیہ السلام پروانے قرآن دے اج دنیا دنیا باپ گیا چلا اج چھوٹی جی عمر میرے آقا علیہ السلام دی او کائنات لوگ میرے پیغمبر دی چھوٹی جی عمر تے میرے آقا علیہ السلام دی چھوٹی جی عمر تے محبوب علیہ السلام انج اپنے باپ دی قبر تے گئے نا میرے آقا مکے تو باہر تھوڑا جہا سفر اپنے باپ دی قبر تے گئے نا پروانے قرآن دے اوتھے میرے آقا علیہ السلام دی بڑھی ماں میرے آقا علیہ السلام نو جدائیاں دے گئی نا میرے آقا علیہ السلام دی ماں بھی چھڑ گئی نا پھر میرے آقا علیہ السلام نے اس چھوٹی جی عمر دی اندر نا میرے آقا علیہ السلام دی تھوڑی جی عمر ہو رہی نا میرے آقا علیہ السلام دا دادا بھی چھڑ گیا نا وہ بھی دنیا کا نا تو چلا گیا نا پروانے قرآن دے میرے آقا علیہ السلام اللہ والے میرے آقا علیہ السلام دی کیا کفیت ہوئے گی میرے پیغمبر دی کیا کفیت ہوگی نا میرے آقا ایک دن آوتے صحابیاں نال موجود نے نا میرے آقا علیہ السلام اپنے یاران دے نال جا رہے آقا علیہ السلام ایک ٹیری آ گئی ہے میرے آقا علیہ السلام رون لگ پہ آقا علیہ السلام دے یار فرماندے نے دنیا والے ہو میرے آقا علیہ السلام دے وفادار فرماندے نے اور سونے ہو تسی تے روندے نو حسان والے سونے ہوئے تے روئی جاندے جے میرے آقا نالے دعا کیتی جاندے نے نالے آقا روئی جاندے نے میرے آقا چھم چھم آنکھاں وچوں آنسو بہائی جاندے نے میرے آقا روئی جاندے نے نبی پاک رو رو کے کہندے نے آقا فرماندے نے میرے یارو آقا فرماندے نے اے میری بڈھی ماں دی قبر نبی پاک فرماندے نے اے میری ماں آمینہ دی قبر نا میرے آقا قبر تے بیٹھ کے رو رہنے نا او جھڑکی نا یتیم کسے نو او جھڑکی نا یتیم کسے نو تے مر گئی جس دی مائی ماما والے گودی لیٹل اے ماما والے گودی لیٹل ان لولے کالے پروانے قرآن دے انہا یتیمان دا دل نہ دکھایا کرنا میرے آقا علیہ السلام انج نبی پاک علیہ السلام رو رہنا میرے آقا فرماندے نے میرے صحابہ نبی پاک فرماندے نے میری بڑھی ماں دی قبر نا میں اس گلوں رو رہا نا سونیا اپنی ماں دی قبر تے جایا کرنا جا کے دعا کریا کرنا اپنے باپ دی قبر تے جایا کرنا جا کے تے دعا کریا کرنا انہاں واسطے دعا کریا کرنا پروانے قرآن دے اگر زندائی تے انہاں دی خدمت کر لے اگر ٹر گئے نے پھر انہاں واسطے دعا کر لینا پروانے قرآن دے جڑا اپنی ماں دا نافرمان ہوگا ان دا انجام کی ہوگا پروانے قرآن دے او میں دسنا چاہنا پروانے قرآن دے ایک ایسا بھی نوجوان پروانے قرآن دے تہجداں پڑھن والا اللہ دا بندہ صوفی
सूफी जुरैज हज करन वाला, ज़कात देन वाला, उम्रे करन वाला, कुरान दी तिलावत करन वाला, सदका ते खैरात देन वाला सूफी जुरैज नमाज पढ़ रहे ना, नमाज दे अंदर मसरूफ ना। इधरों मां बुढ़ी आई है ते मां बोल के आंदी है, मां आंदी है मेरे बेटा, अपने बेटे नु आखिया बेटा सूफी मेरी गल ते सुन जुरैज बेटा गल सुनना। आंदे नमाज पढ़ रहे ने, दिल करता अपनी मां की गल सुन लवा, पर नमाज पढ़ रहे ना। इंजी दूसरा भी टाइम होया ना, दूसरा भी दिन होया, फिर मां आई है ते मां ने आन के आखिया, मां दी है जुरैज, जुरैज नमाज पिया पढ़दा, जुरैज नमाज पिया पढ़दा। फिर तीसरा दिन होया, मां आई है ते सूफी सा नमाज पढ़ रहे ना, परवाने कुरान दो होया इंज ना। तीसरा दिन होया, मां ने बददुआ दी है, परवाने कुरान दो, मां ने इस बेटे नु बददुआ दी है ना, परवाने कुरान दो, इस मां ने बददुआ दी है अपने बेटे नु ना। चलदे चलांदे एक छोटा जिहा बच्चा है ना, वो छोटा जिहा बच्चा है, उनकी मां नु किसी ने पूछया, उनकी मां कहंदी ए बच्चा मेरा कोई नहीं, ए जुरैज दा बेटा है ना, ए जुरैज दा बेटा है ना। उनदे ते जनाब जुरैज सूफी जुरैज ते बहतान लगे है। इन्होंने आखिया जुरैज दा बेटा है ना, इन्हां सूफी जुरैज ने बुलाया, इन्हां आखिया तेरियां नमाज़ां की आंदियां ने, तेरियां हज्जां की आंदियां ने, तू तो बड़ा अल्लाह अल्लाह करना है, पर तेरे काम किंज दिन ना, पर तू तेरे काम किंज दिन ना। और कईयां दी जनाब झोंपड़ी भी टा दी ना, और सूफी जुरैज ने कईयां मारिया भी होगा ना, उन्होंने ताने ते मैंने भी दिते होणगे ना। पर सूफी जुरैज थोड़ी देर बाद गुजरी है ना, उन्हां सूफी जुरैज कहन लगे ओ दुनिया कायनात लोगो जाओ उस बेटे नु ते बुला के ले आओ ना, उस बेटे नु ते बुला के ले आओ ना, तेरा बेटा पैदा होया ना। सूफी जुरैज कहंदे ने उस बेटे नु लेके आओ ना, फिर उस बेटे नु बुलाया गया ना, उस बेटे नु कोल ले आंदा गया ना। आख्या दसना अल्लाह दे हुक्म दे नाल बोल के दसना। कहन वाले बैठे कोल जेड़े बैठे ने आंदे ने छोटा जिहा बच्चा है किवें बोलेगा ना, किवें बोलेगा ना। आंदा अल्लाह दे नाम ते बोलना, और बच्चा बोल के आंदा मैं इन्हां दा बेटा नहीं, मैं ते फलां फलां दा बेटा। ते सूफी जुरैज साहब फरमांदे ने आंदे ने ओ कायनात दे लोगो ए मैनू इंज ना आखो ए जनाब गुनाह करदा ए जुनाह करदा, मैनू इंज आखो ना सूफी जुरैज मां दा गुस्ताख ना। परवाने कुरान दे ओ परवाने फिर उन्हां परवाने कुरान दे कहन वाले आ उन्हां फिर सूफी साहब दा महल कहंदे ने सोने दा बना दिंने आ, चांदी दा बना दिंने आ, असीं तैनूं बड़ा आलीशान महल बना देंगे। आंदे ने ना ना यार ना ना ये गल नहीं ना। परवाने कुरान दे ना क्या गल ए आला, पर मैं मां दी गल नहीं सुनी ते अज मैनू लोकां दियां चिड़कां सुनियां पईयां ने, अज लोकां दे मैनू ताने ते मेने सुनने पैने ना। सोनिया इस बुढ़े मां बाप दा एहतराम कर लेना, ए मां बाप जो दुआ कर देन अल्लाह कबूल कर लेंदा। इधर जनाब गुस्ताख सी उन्हें फिर अपनी मां को जनाब जी माफी मांग ली है। इधर एक मैं तेन दसना चाहना सहीह बुखारी जिन्ना लिखी है इमाम इस्माइल बुखारी रहमतुल्लाह अलैह, अल्लाह तेरी कब्र पे करोड़ा रहमत नाज़िल फरमाए। कौन इमाम बुखारी ने और लोगों वाह इमाम बुखारी न तेरी इज़्ज़त शाम तो कुर्बान जावा। जो पैदा होए ने ते नबी ने ना, पैदा होए ने ते नबी ने ना, थोड़ी जी उम्र गुजरी है इमाम बुखारी एक
سال دے ہوئے نے امام بخاری دی ماں رو رو کے تے دعاواں کر دیے اللہ میرے بخاری نو اکھا عطا کر دے اللہ میرے بخاری نو اکھا عطا کر دے ایک دن نہیں دو دن نہیں تین دن نہیں چار دن نہیں ماں نے ایک سال دو سال ماں دعاواں کر دی رہی ہے نا ماں دعاواں کر دی 2 سال مکمل ہو گئے آندی ہے اللہ مینوں دس دینا اللہ میرے امام بخاری واسطے اللہ کا نہیں ہے گیا ماں نے دعا کی تھی امام بخاری رحمت اللہ علیہ دی ماں نے دعا کی تھی اللہ نے قبول کر کے تے عثمان دی دعا نو اللہ نے عثمان دی دعا نو قبول کر کے اس بیٹے نو اکھاں بھی عطا کر دتیاں نے واہ امام بخاری تیری عظمت دے کے کہنے تیری شان دے کے کہنے او کائنات لوگوں جنہ دی ماں جناب دودھ پین پر پیان لگیا اپنے بیٹے نو دودھ پلان لگیا اتا سپارہ دو سپارے تلاوت کرنا جنہ دیا ماما قرآن دیا تلاوتہ کرن نفل نوافل پڑھنا پروانے قرآن دے انہاں دے بیٹے امام بخاری ہوندے نے انہاں دے بیٹے جناب قرآن دے حافظ ہوندے نے نا انہاں دے بیٹے قرآن دے عالم ہویا کر دینے او یار آنا میں تینو دسا او جناب آ تینو دسا اگر رمضان دا مہینہ آ رہا ہے اگر رمضان دا مہینہ آ رہا ہے ایک سیال کوڑ دا بھی جوان اندہ تینو واقعہ دسانا پروانے قرآن دے او جناب سیال کوڑ دا نوجوان نا اندی ماں نے آکھیا بیٹا ایتی اپنی مسجد اندر تراویاں کنے پڑھانے نے آکھیا ماں پتہ نہیں کوئی کاری صاحب انتظام کر رہے ہونگے نا ماں کہن دیئے او بیٹا میرا دل پہ اے چاندہ سی نا بیٹا تراویاں تو پڑھائے تے بیٹا تراویاں تو پڑھا میں تے ماں نے جناب اپنے بیٹے نو آگ بیٹا اندہ ماں دعا تو کر دے زانہ سپارہ میں سناما کرانگا ماں نے دعا کی تیئے اس بیٹے جناب پروانے قرآن دے ایک مہینے اندر اللہ نے ماں دی دعا نال حافظ قرآن کر دیتا ہے قرآن دی انہ دیا ماما قرآن نو یاد کر دیں پروانے قرآن دے جنہ دیا ماما قرآن پڑھ دیا ہون گیا نا حدیث دا ترجمہ پڑھ دیا ہون گیا نا نمازاں پڑھ دیا ہون گیا نا انہاں دے بیٹے تے قاری قرآن تے حافظ دین بندے ہون گیا نا آؤ نا یار انہاں والدین دا احترام کریا کرنا انہاں ماں باپ نال پیار کریا کرنا انہاں نال حسن سلوک کریا کرنا انہاں نال محبت کریا کرنا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ٹر گئی قبر اندر ٹر گئی قبر اندر چلیا مال نہیں لبنی رویں گا پچھتاویں گا رویں گا پچھتاویں گا جو دل ماندہ دکھاویں گا جو ٹر گئی قبر اندر اور ویر آمان نہیں لبنے پروانے قرآن دے انہاں ماں باپ دا احترام کریا کرنا انہاں دا احترام لازمی ہے نا میرے آقا فرماندے نے او کائنات دے لوگو پروانے قرآن دے میرے آقا فرماندے نے نہ بڑھے ماں باپ دا احترام کریا کرنا انہاں نال پیار کریا کرنا انہاں کو دعا مالیا کرنا انہاں والدین اپنی زبان اندر جڑی گل کر دین اپنی
اولاد واسطے اللہ قبول کر لیندہ ہے اس واسطے والدین بھی اپنے جناب بیٹیاں نو دعا دین کرنا اپنی بد دعا تو تھوڑا پریز کرنا اور جدوں والدین دا بیٹے دل دکھان دینا پروانیوں قرآن دے ایک ایسا بھی نوجوان دا واقعہ سنانا چاہنا او کھڑیاں دی سرزمین نا ایک ایسا بھی نوجوان وہ اپنے ماں باپ جناب ماں بھی تے باپ بھی نا اپنے باپ دا احترام نہیں کردا اپنی ماں دا احترام نہیں کردا اپنی ماں نو جناب ماں دا بڑا احترام کردا ماں دا بڑا حیا کردا ماں نال بڑا پیار کردا لیکن باپ دا احترام نہیں کردا باپ نو اوے تیرا کی حال اوے کیویں تے کدھر باپ نو انج جناب سمجھدا اپنے باپ دا احترام نہیں کردا او سونیا میں انہاں اکھاں نال دیکھیا اس نوجوان نو میں دیکھیا ہر ایک کول انہوں میں رولدا بھی دیکھیا انہوں میں مانگدا بھی دیکھیا لوکاں کول پیسے مانگدا بھی دیکھیا اجے او جناب باپ دا گستاخ اگر ماں دا بھی گستاخ ہوا تو اندا کی بنے گا نا اس گلوں ماں دا بھی احترام کریا کرو نا اپنے بڈھے باپ دا احترام بھی کریا کرو نا انہاں نے اس نے سلوک کریا کرو نا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ان واسطے دعا بھی کریا کرو اللہ سونے بچپن دے اندر جویں میرے ماں باپ اللہ سونے میرے نال احترام اللہ سونے جویں میرے ماں باپ میرے نال پیار کرتے رہے اللہ میرے ماں باپ میرے نال محبت کرتے رہے اللہ سونے انہاں تے تم ہی راضی ہو جانا ان واسطے دعا کریا کرنا اپنے ماں باپ نال پیار کریا کرنا پروانے قرآن دے ماں جی تو اپنے بچے نو جنم دیندی ہے ماں اپنے بیٹے نے جدے جنم دیندی ہے بیٹا چھوٹا جہا ہویا کردا اینو جناب چھوٹی جی عمر نا اے تیری بڈھی ماں تینو 2 سال تکراں دودھ پلاندی ہے نا تینو 2 سال تکراں دودھ پلاندی ہے پر جڑے اج اپنی ماں دا حیا نہیں کردے اپنے باپ دا احترام نہیں کردے نا پروانے قرآن دے کہنا چاہنا لوڑ تینو بندے سوخ چین دی لوڑ تینو بندے آج سوخ چین دی کریا کر خدمت والے بین دی او کریا کر خدمت والے بین دی او یاد کر جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے منگن دا ول نہ تو کچھ کھان جوگا سے او یاد کر بندیا جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے منگن دا ول نہ تو کھان جوگا سے منگن دا ول نہ تو کچھ کھان جوگا سے او یاد کر بندیا جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے جدوں چھوٹی جی عمر ہویا کر دیے نا ماں پریشانی کر دیے نا اپنے بچے نو سنبھال دیے نا اپنا کھان پین دا انتظام نہیں کر دیے نا اے ماں جناب ہر موڑ پہ اپنے بیٹے دا احترام کر دیے ہر موڑ پہ اپنے بیٹے دا احترام کر دیے اپنی اولاد دا حیا کر دیے ہر موڑ پہ اپنے بیٹے دا جناب کتے تسی دیکھیا ہوگا اے تے ماں ادھر جناب اگر باپ ہے باپ اپنی کمائیاں جناب بیٹیاں دے نام لیا دیندا باپ کئی ایسے بھی باپ دیکھے ہون گے نا او جناب جی آپ تے پاٹے تے پرانے کپڑے پائے ہون گے نا آندے نے یار میرا بیٹا اچھے کپڑے پائے لے دے میرا بیٹا اچھے کپڑے پا لے میری تو ویلیو کوئی نہیں چل میرے لوگ میرے بیٹے دا احترام کرن میرے بیٹے دی بلے بلے ہے نا پر اے بیٹا اپنے ماں باپ نو بھول گیا نا میں تینوں دسانا پروانے قرآن دے
پروانے قرآن دے ایک ایسا بھی نوجوان نا انہیں اپنے جناب شراب پیا کردا سی نا اے شراب پیندا سی شراب دے نشے اندر اندی ماں نو کیا کردی سی او میرے بیٹا شراب نہ پیا کر بیٹا شراب نہ پیا کر اے بیٹا شراب پیندا سی نا ایک دن انہیں شراب پیتی اندی ماں کہندی او میرے بیٹا ایویں نہ کریا کر بیٹا ایویں نہ کریا کر او میرے بیٹا او بیٹا شراب نہ پیا کرنا ماں نے انجا کیا تو جناب اے بیٹا سی نا ماں نے اپنے بیٹے نو سمجھان واسطے آکھیا پر اے بیٹا انہیں اپنی ماں نو جناب چند ماری نا ماں دی آنکھ نکل کے تے زمین تے ڈگ پئی نا ماں دی آنکھ ڈگ پئی نا پروانے قرآن دے ماں نے انہوں بدوا دے دتی نا ماں دی پروانے قرآن دے ماں نے انہوں بدوا دتی نا اے بھی ماں دا گستاخ سی نا پروانے قرآن دے جدو او تو جناب اپنے نے کسے نوں دسیا نوجوان اندے یار میری ماں تے مینوں بدوا دتی نا مینوں دسو ہن میں کی کرنا ایک نوجوان کہندا جا یار تو انج کرنا تو حج کرنا اللہ تیرے گناہاں نوں معاف کر دے گا نا پر سونیا اے حج واسطے گیا چلا نا جدو حج کردا آسمان تو آواز آندی ہے ایک ایسا بھی بندہ جندی ایسا حج کوئی نہیں قبول کرنے اے وہی نوجوان پروانے قرآن دے اس دور دے اندر ایک امام صالح رحمت اللہ علیہ ہویا کردے سنا پروانے قرآن دے امام صالح رحمت اللہ علیہ نو پتا چلے ہے ربی آواز پہ پتا چلے ہے ایک ایسا بھی نوجوان پندی اللہ نے حج قبول نہیں کرنی نوجوان تے روندا ہے پروانے امام جناب صالح انہوں لے کے تے ان دی بڈھی ماں کول گئے چلنے نا ماں کول گئے نے تے ماں نو جا کے کہندے نے قرآن دیاں ایتاں سنائیاں نے تے ماں نے دعا دتی ہے تے بیٹا پھر جناب اللہ نے بیٹے نو شاناں وی دتیاں نے اور اپنے باپ کولو اپنی ماں کولو اگر کوئی غلطیاں ہو گئیاں نے اج ہی جا کے معافی منگ لینا اج ہی اپنے ماں باپ دے کوئی جا کے پیر پھڑ لینا پروانے قرآن دے انہاں دے پیر پھڑ لینا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے باب آقا فرماندے نے اے جنت نا میں پہلے بھی دس چکے ہاں اگر جنت دا دروازہ نہ کھلیا انسان جتھے مرضی چلا جائے جنت اندر نہیں جا سکدا اس وجہ تے اپنے باپ ماں باپ دا احترام ضروری ہے وقضا ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا پروانے قرآن دونا آؤ نا میں ایک حدیث اور ایک واقعہ سنا کے اپنی بات نو ختم کرنا چاہنا بنی اسرائیل دا واقعہ ہے نا تین نوجوان نے نا پروانے قرآن دے ایک غار دے اندر پھنس گئے نا انہاں تے چانک غار دے اندر جناب گئے نا اس غار دے اندر جدو داخل ہوئے نا اس غار دے منہ دے اگے ایک پتھر آ جاندا اے نوجوان اے تین نوجوان نے نا جدو داخل انہاں وچ ایک نوجوان ایسا بھی سی نا جنہیں دعا کیتی جڑا بول کے آندا اللہ سونیا پروانے قرآن دے اے آندے نے یار اپنا اپنا کوئی عمل دسیے نا اپنی اپنی کوئی گل دسیے نا اپنی اپنی کوئی اپنا اپنا عمل دسیے اللہ دے ہاں اگر اللہ نو منظور ہے آپ ایتھے نکل جاواں گے ایک
ایک نوجوان تے وچوں بول کے آندا اللہ سونیا میں اپنی بڈھی ماں دا احترام کردا سا اللہ میں اپنی بڈھی ماں دا احترام کرنا سا اللہ میں اپنے بڈھے باپ دا احترام کرنا سا اللہ سونیا اللہ ایک دن دا ایسا وقت ہو گیا پروانے قرآن دے اے نوجوان نا ایک ہور نوجوان دی بات سنا ماں اے چراہا ہے بکریاں نو چرایا کردا ہے نا اندر صاحب انج کیا کردا سی نا اے جناب بکریاں چراون چلا جاندا اے جدوں بکریاں چرا کے آ جاندا پہلے اپنی ماں نو دودھ پلاندا اپنے باپ نو پلاندا پھر اپنے بچیاں نو پلاندا پروانے قرآن دے ایویں ایک دن دا ایسا وقت ہو گیا نا پروانے قرآن دے اے نوجوان لیٹ ہو گیا نا اندی ماں بھی ستی پی نا اندا باپ بھی ستا پیا نا اے نوجوان انہیں بکریاں نو چویا پلے آگے جناب دے باپ نی ماں دے بولا گیا ادھر اندے بچے نو کہہ رہے ابا سانو دودھ دے دے ابا سانو دودھ پلا دینا پر انہیں پہلے اپنی ماں دے پہلے میں اپنے ماں باپ نو پلاواں گا پھر میں دودھ تانوں پلاواں گا نا نوجوان انج اپنی ماں دے کول کھڑا ہو گیا نا انج ماں دے کول کھلوتا ہے انج جناب منجی دے کول کھلوتا تے انج ماں باپ دی جدوں اکھاں انہاں دی جناب نہ ویکھیا چانک نگاہ پئی تے بیٹا اپنے ماں باپ واسطے دودھ لے کے کھڑا ہے نا پروانے قرآن دے اے ہویا کردا والدین دا احترام اے ہویا کردا ماں باپ دا پیار سونیا انہاں نال پیار کرنا انہاں نال محبت کرنا آنا پروانے قرآن دے میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا کائنات نو چھڈ کے جان لگے تے میرے آقا علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا سب کہہ دے رضی اللہ تعالی عنہ پروانے قرآن دے اللہ نے میرے آقا علیہ السلام نو جناب جی 3 بیٹے عطا کیتے 4 بیٹیاں عطا کیتیاں اللہ پاک نے 7 جناب بیٹیاں تے بیٹے عطا کیتے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عمر دے اندر 6 میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جناب بیٹیاں بیٹے اللہ نو پیارے ہو گئے نا ایک میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی رہ گئی ہے تے میرے آقا علیہ السلام دی طبیعت خراب ہے نا میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ الزہرا میرے آقا فرماندے نے نی بیٹی میرا کوئی پتہ نہیں آقا فرماندے نے اللہ دی ملاقات نو میں بیٹی پسند کر لیا اللہ دی ملاقات نو پسند کر لیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو انج آکھیا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رون لگ پیاں تے روندیاں نے میرے آقا علیہ السلام دی بیٹی میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ رونا میرے اہل بیت وچوں میرے اہل ایاب وچوں میری بیٹی سب نالوں پہلے میں تیرے نال ملاقات کراں گا میری بیٹی پریشان نہ ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے اہل بیت وچوں سب نالوں پہلے میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹی پروانے قرآن دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول دا دن آقا دنیا کائنات میں چھڑ گیا نا پروانے قرآن دے ماں فاطمہ الزہرا میں تیری عظمت تو قربان جاواں ماں فاطمہ 6 ماہ زندہ رہیاں نے نا پروانے قرآن دے ماں فاطمہ الزہرا ایک دن میں ہنسیاں نے پروانے قرآن دے ایک دن میں مسکرائیاں نے پروانے قرآن دے ایک دن دا ایسا وقت ماں اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا نے سیدہ فاطمہ فرماندیاں نے نی اسماء پانی نو گرم کرنا میں نہلانا میں نہاونا نا میں غسل کرنا ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
نے نہ کے تے اپنے بیٹے حسن اپنے بیٹے حسین نو بلایا ماں کہندی ہے بیٹا مینوں ویکھ لو نا ماں کہندی ہے اج مینوں رج رج کے تک لو نا اج مینوں رج رج کے دیکھ لو نا پروانے قرآن دے حضرت حسن بھی دیکھ رہے نے حضرت حسین بھی دیندے نے نا پروانے قرآن دے حضرت علی فرماندے نے حضرت علی فرماندے نے فاطمہ جدیاں گلاں نہ کر تے ماں فاطمہ فرماندیاں نے علی مینوں نبی پاک مینوں میرے ابو جان نے خواب دے اندر زیارت ہوئی نا میرے آقا فرماندے نے بیٹی پھر میرے نال ملاقات ہو جائے گی نا پروانے قرآن دے بیٹی اپنے بیٹے نال پیار کر رہی ہے حسن نال بھی کر رہی ہے حسین نال بھی کر رہی ہے نا پروانے قرآن دے حضرت حسن بھی روئی جاندے نے حضرت حسین بھی روئی جاندے نے ادھر میرے آقا علیہ السلام دی بیٹی فاطمہ تو زہرا دنیا کائنات میں چھڑ گئیاں پروانے قرآن دے ماں ختیجہ تو زہرا صادقہ دے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دی بیٹی پروانے قرآن دے ایک بیٹی فاطمہ تو زہرا چھوٹیاں بیٹیاں تے بیٹے ماں باپ نے بڑے پیارے لگ دینے نا پر میرے آقا علیہ السلام دی چھوٹی بیٹی فاطمہ تو زہرا میرے آقا علیہ السلام دی بیٹی دے رشتے واسطے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح واسطے آئے نا صحابہ آئے نا میرے آقا علیہ السلام نے ڈیڑھ بیٹھی دیے نا میرے آقا علیہ السلام اپنے بیٹی فاطمہ دے کول آئے آقا کے فرماندے نے بیٹی فاطمہ انجنگ گالے نا علی پاک دے نکاح واسطے آئے نے نا پھر آندے نے فاطمہ تے پروانے قرآن دے میرے آقا علیہ السلام دی بیٹی چپ دینا بیٹی خاموش پروانے قرآن دے میرے آقا علیہ السلام نبی پاک علیہ السلام اپنی بیٹی نو الوداع کرن لگے نے نا جب میرے آقا علیہ السلام دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو الوداع کر رہے نے میرے آقا نال روئی جاندے نے آقا فرماندے نے بیٹی اج تیری ماں ختیجہ زندہ ہوندی بیٹیے اج تیری ماں ختیجہ آندی اج بڑے دن لار لڑاندی پروانے قرآن دے اس گلو اپنے ماں باپ دا احترام کرو نا پروانے قرآن دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دنوں تے منوں والدین دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ